عباده الذين اصطفى الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يدخل الجنة قاطع إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے پئیاں دس دیاں پنج اذاناں نے اتلے سپیکر جنہیں مرضی اتار لے جان مولویاں دیاں آوازاں تے پابندیاں لا لیاں جان یورپ والے میں کئیاں ملکاں دا دورہ کیتا ہے یورپی ممالک چ اذان سپیکر تے نہیں ہو سکتی مینوں ایک بندہ پوچھدا ہے کہ وجہ کی ہے میں کہ عیسائی تے یہودی سڑدے نے کہ ساڈے نبی دا ذکر ہفتے توار ہوندا ہے مسلماناں دے نبی دا ذکر ہر ٹائم ہوندا ہے تے دیہاڑی چ کئی وار ہوندا ہے ایک ملک چ اذان شروع ہوندی ہے تے دوجے ملک تک ختم ہون تک پہلے چ پھر شروع ہو جاندی ہے میں پولیس والے نوں اگلے دن ملیا تے میں کیا جلاس چ میں کہا بھی تسی سپیکر جنہیں مرضی لوا لو ایک بھی توتی رہ جائے تے انشاءاللہ حضور دا نا قیامت تک زندہ رہنا ہے جڑے نا زندہ رکھن گے اونا انشاءاللہ چمکدے رہنا ہے دمکدے رہنا ہے انشاءاللہ اے ویکھ لو مینوں پاکستان چ لوکی پوچھدے نے بھی جدوں دا قانون سخت بنیا تہاڈے جلسے تے میری گڈی چ ڈائری ویکھو جا کے پورے سال چ مینوں چھٹی کوئی نہیں گیا ماشاءاللہ ماشاءاللہ جتنا دبائے نا کوئی بندہ اونی چیز ابھرتی ہے تم دیے باد مخالف سے نہ گھبرا اے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے بیٹا بیٹھ جو نیچے بیٹھ میں پھر میرا دل کیتا کہ میں شعر بناواں اس قانون جو بنے ہیں تے میں پھر میں گجراں والے چ شعر پہلے پڑھے سن میں آخیا سی بھی اتنے بہتیاں توتیاں ساریاں مسیتاں تو لے گئیاں ایک ایک رہ گئی میں پھر شعر پڑھیا ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے مل کے ساڈے نبی دیاں اونچیاں پئیاں دس دیاں پنج ہاتھ کھڑے کر کے مل کے پیار نہ پئیاں دس دیاں پنج ہاتھ کھڑے کر کے پانچ دا اشارہ کرنا نے تاکہ پتہ لگے پئیاں دس دیاں پانچ
نے گوائیاں دتیاں زمیناں آسماناں نے گوائیاں دتیاں زمیناں. ادھروں آواز نہیں میں اس لفظ کیا بھی ساڈے نبی جے تہاڈا نبی ہوندا تے تسی پڑھنا سی کیونکہ اے دلیل ہے جدا ہوئے وہ پڑھدا ہے انہوں کہن دی لوڑ نہیں رہندی کہندا انہوں جنوں قدر نہ ہوئے یا جنوں پتہ نہ ہوئے میں تانوں نہیں کہنا اے اپنی ذوق نہ بیٹا دھیان پلیز میرے ال ذرا گل سنو دھیان. ساڈے نبی دیاں اونچیاں نے سون والا بھی پڑھے سارے پڑھو کیونکہ کلمے والے بیٹھے جے. ساڈے نبی دیاں اونچیاں نے پئیاں 10 دیاں 5 نے جلسہ ہوئے نہ ہوئے پر اذان ہوندی رہنی ہے. بولو اشتہار چھپے نہ چھپے اذان ہوندی رہنی ہے. تے اذان دا معنی یہ آؤ ذرا جملہ بڑا قیمتی ہے عرض کردہ پہ ذرا قابل غور. ایتھے وزیر اعظم اعلان کرے لوکو اتھے جمع ہونا ہے کوئی نہیں ہوندا جے جاؤ تے گڈیاں بھر کے کھوانا پیونا پیندا ہے. نبی کریم دی شان ویکھو جدے نام دا ہوکا اذان چاہے تے لکھاں نہیں ارباں دنیا جمع ہوندی ہے. میں فرانس دے کتیاں نو کہاں گا تسی پونکے جے 40 لاکھ کٹھے ہو کے تے ساڈے نبی دی اذان ایک دفعہ اشہد ان محمد رسول اللہ ہوندا تے بیت اللہ چ جا کے ویکھ لو لکھاں کروڑاں دنیا جمع ہو جاندی ہے. اے تے جمع ہوئے نے ایک بار پونکن لی تے ساڈے نبی تے درود پڑھن لی روز ہی لکھاں ہوندے نے اوتھے. کھڑو مل کے ساڈے نبی دیاں اونچیاں نے پئیاں 10 دیاں 5 نے گوائیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں نے ساڈے نبی دی شان نرالی ہے. میرے نبی دی شان لیے او دے موڈے تے کملی کالی ہے جدے موڈے تے کملی یہ سونا مکہ شہر نرالا ہے. سونا مکہ شہر نرالا ہے جتے جمعہ کملی. سارے پڑھو جتے جمعہ کملی ہے. ساڈے نبی دیاں اونچیاں یار قسم سرور آئے گا میرے نبی دی شان بلند کرے گا اللہ تینوں بلند کرے گا. مل کے ساڈے نبی دیاں اونچیاں پئیاں 10 دیاں 5 آج وعدہ کرو کہ اذان پڑھو کرو گے جے کدی اللہ تانوں ٹائم دے اذان پڑھو گے جڑا اذان دے سمجھو وہ اللہ دے نام نو بلند کردا ہے تے اللہ کہندا ہے قیامت نو ساریاں تو اچا لمبا ہوئے گا تے اذان دین والا جدی تون دوروں ویکھی جائے گی لوکی آکھن گے اے ہوکا دین والا ہے. اے ہوکا دین والا ہے اللہ دی آواز دا ہوکا اللہ دی طرف بلاؤن والا. گڈیاں دے ہاکر ویکھے جی وہ باہر کھلوتے ہوندے نے آ جاؤ بھائی تے اپنے مطلب نو سارے جیڑی جیڑی گڈی والا اشارہ کرے ادھر ادھر ترے جاندے نے. تے ایک تسی اللہ دا ہوکا بے قدرہ کر دیتا ہے کہ مولوی آندا آ جاؤ یہ آندے نے اسی ویلے نہیں ساڈے کول ویل نہیں لگدا. تے جدھر قیامت نو تسا نبی پاک نو کہنا سونا ساڈے وال آویں نبی پاک بھی کہنا میرے کول ویل کوئی نہیں کر. یہ گل جی یاد رکھ لیا جی جڑا اذان سن کے آکے نا میرا ویل نہیں لگتا بیٹا دھیان کرو پترے. ہن ذرا پڑھنا ہے ساڈے نبی دیاں اونچیاں پئیاں 10 دیاں 5 نے گوائیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں نے پئیاں. ادھر ویکھ دھیان کر میرے سامنے بیٹھا پئیاں تنا دے مل کے پیار نہ گوائیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں
عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مبر صادق نبی نال محبت دا اظہار کرنے والے ہو، مسلمانوں عرض کرنا چاہ رہا میں میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجل والے حال نشا دے سینے والے سراج منی دے چرے والے بدر منی دے مقام والے آمین دے کنل والے تانخہ دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر کے سن والے ہمارا میتا ادھر میتا ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینتقن الہوا دیاں پاک بلیاں والے خدن رات قلوبا وجہ کا کی سمان دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے لا يدخل الجنت قاتل کائنات سردار نبی فرماندے نے جڑا بندہ قطع تعلق کر دے جنت چ داخلہ کوئی نہیں گاؤ، جڑا رشتہ داراں نال تعلق توڑ دیندا وے سمجھو اپنا جنت نال رشتہ توڑ دیندا وے۔ لا يدخل الجنت قاتل ویرا سن لاؤ اج میں بھی فوتگی ویکھ کے آیا میں تو بھی ویرا گھراں چ مرگاں ویکھدا رہنا پیا میں خرض کردا پیا چھڈ پنجرے اڈ شہباز گئے کار عرشاں والے پرواز گئے کار وتھاں دور دراز گئے جڑے چند منٹ کسے تو بغیر جیندے نہیں سن انہاں اپنے نوں چھڈن لگیا منٹ بھی نہیں لایا۔ چھڈ پنجرے اڈ شہباز گئے کار عرشاں والے پرواز گئے کار وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے ایتھو سب مسافر تھی گئے نے اے سارے نادی سن لاؤ جے اوندے نے دس ابراہیم خلیل کتھے ایڈی وڈی ویتھ پائیے کلے نے ہوکا دیتا سی ایک رب دا تے اج بیت اللہ چ لکھاں کروڑاں جمانے پر ابراہیم نظر نہیں آندے۔ حضرہ سن جڑا قیمتی شعر دس ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے وہ ساڑھے ہادی نبی کریم کتے پڑھ لا الہ الا اللہ اے ساریاں چیزاں دا آخری حل لا الہ ہے۔ اس رب نال تعلق جوڑ لاؤ دنیا نہ رشتے ٹوٹ جانے اللہ رسول نہ رشتے جوڑنے پین گے جے نہ جڑے تے ہمیشہ لی دوزخ نہ جڑ جائیں گا۔ اج گلاں بڑیاں درد والیاں سمجھانا ہے ایک بیماری دا علاج کرنا ہے میرے ویرا سنتے آنل عرض کردہ پیا میں قابل غور جملہ بڑا قیمتی پیش کرنا ہے۔ آج تیرے پنجابی چ بدو ملی چ گل چل دی پئی گدیاں چ خوشیوں رہ جو غمیوں نہ رہو پر ایک گل کفر والی ہے ایک گل نبی پاک دی توہین والی ہے۔ اوے مویاں کنے ویکھن ہونا ہے کہ گدیاں چ میری پھپھی آئی کہ نہیں میرا پرا آیا کہ نہیں او ویرو مویاں آن دا کوئی فائدہ نہیں گل تے جیوندیاں ملنا بندی ہے مویاں آن نال کسی نے ویکھن نہیں آنا۔ سن لو تے آنا گل ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا موڑ وطناول 20 سال مل دینے موئے دا منہ ویک دینے پھر شریک منہ جوڑ دینے ہون کدھر آیا ہے اتو آواز آندی ہے صحیح کہن دینے جدو نبی پاک نے کیا سی 3 دن تو زیادہ رسنا نہیں آج 20 سالان دا رسیا آ گیا ہے پر ویرو ایک شیر چی تیری گل سمجھا دانگا انہا تیرے آیا کوئی ملنا نہیں اور جنہ دا جیوندے انکلے جانی ٹھارے مویاں کی میں ٹھرے گا
ہوئیاں مدتاں وقت کوئی آیا نہیں اج 3 سال سن لو تے آنا گل سن لو اج 3 سال تے ناب جی پورے 7 دن ہو گئے نے حافظ عبد المنان نور پوری ناب جی ذرا دیکھتے صحیح گجرالے دے جامعہ محمدیہ چے بخاری پڑھان نہیں آئے 3 سال تے میں انہاں بزرگاں دے دن انگل تے گندا رہنا میں اکثر اپنے رشتہ داراں نوں کہنا جدوں میں مراں میرے چہرے دے تے کوئی عرق نہ لایا جے کوئی سندور نہ لایا جے کوئی جناب اعلی عطر نہ لایا جے میں اپنے مدینے والے محبوب دی حدیث پڑھیے جیڑا میریاں حدیثاں نوں لوکاں تک پہنچاندا ہے اللہ دا مریا چہرہ روشن کر دیندا ہے میں نور پوری صاحب دا چہرہ ویکھیا سی انج چمکدا سی جویں لاٹاں پیاں وجدیاں نے اساں ویکھیا قریب ہو کے ہوئیاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا مڑ وطنا عمر پایا نہیں کچھ سنیا حال کہ 18 سال دا بچڑیا رشتہ دار منہ ویکھن آوے کدی انہیں حال چال پوچھے انہیں تیری میری کوئی بات پوچھی میں جس صدمے چو آیا نا میں تینوں کوئی دل دے درد دسنا چاہنا اللہ قبول فرما لگے عرض کرنا چاہ رہے ہمیں ایکو میرے پرا دا پتر وہ بھی اللہ نے لے لیا وہ دی کچی وڈے انہوں روک کوئی نہیں سکدا پکی وڈے انہوں روک کوئی نہیں سکدا ماں باپ دے پتران دے پیاس دے بکھے وہ دی ریج دے بکھے ہوندے نے یہ ماں باپ ایک ایسا مالی ہے دجے مالی نو تے پھل کھانا نصیب ہو بھی جائے پر جے اولاد دنیا تو جائے نا میں صحیح بخاری پڑھدا پیاسا نبی پاک اپنے بیٹے ابراہیم دی لاش انج کر کے گود چوکے نا تے اینا روئے انس کہندے میں نبی پاک نو کدی اینا روندہ ہی نہیں ویکھیا سی اینا کدی نہیں روندہ وے اے اولاد دے ٹر جان دا غم کہ نبی پاک نو بڑیاں بڑیاں تکلیفاں آئی ہیں انس پاک کہندے میں 10 سال نبی پاک کو رہے میں نتیجہ اے کڈیا کہ نبی پاک اپنے پتر دی میت تے جنہ روئے اینا میں کدی روندہ ویکھے ہی نہیں عرض کرنا چاہ رہے ہیں ذرا گل بڑی قیمتی پیش کرنا چاہ رہا سوں لا يدخل الجنت قاتل جڑے رشتہ دار قطع تعلق کر دے جنت چ داخل نہیں ہون گے جڑے آندے نے خوشیوں رہ جو غمیاں نہ رہو اے بھی غلط نے نبی پاک فرماندے نے کائنات دے سردار نبی فرماندے نے جڑا 3 دن تو زیادہ کسی نہ کلام نہیں کردا نبی پاک فرماندے نے جیسے حالت چ موت آ گئی تے قیامت نو میں محمد دی شفاعت ہی نہیں کراں گا ایتھے نمازی نمازی نہ نہیں بولدا حاجی حاجی نہ نہیں بولدا مولوی مولوی نہ نہیں بولدا کاری کاری نہ نہیں بولدا حافظ حافظ نہ نہیں بولدا بچے وینو جی بچ میں وینا پیا میں کالج چ لڑکے لڑکیاں نہ نہیں بولدے ماسٹر ماسٹر نہ نہیں بولدا وٹ بننا زمیندار تیرا سانجائی زمیندار نہ نہیں بولدا ڈنڈی چھڑ جاندے نے حتیٰ کہ نمازیاں نو مار وجیے میرا 20 سال ہو گئے متھے کساندے نے پر نمازی نہ نہیں بولدا ایکو کم رکھ یار ذرا عرض کرنا چاہ رہے ہیں میں جڑیاں گلاں سمجھان آیا میں انہوں پلے بن لانی میری بہنیں تمہیں تے آنا سن لاؤ میرے ویرا تمہیں تے آنا سن لا گلاں بڑیاں قیمتی پیش کرنا چاہ رہے ہیں میں لا يدخل الجنت قاتل نمازی نہ نہیں بولدا حتیٰ کہ مولانا جی دے پیچھے پڑھ دے نے کئی بار او دے نال بھی نہیں بول دے پھر کس طرح دے مسلمان رہ گئے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں عرض کردہ پہ ویرو قابل غور جملہ آدھرہ دیکھتے سے یوں تو تم سید بھی ہو مرزا بھی ہو فقاہ بھی ہو بولو بتاؤ تم مسلمان بھی ہو نبی پاک نے مسلمان دی نشانی دسیے آپ فرماندے نے مسلمان دے دل چ 3 دن تو زیادہ غصہ نہیں رہندا مسلمانہ دے نبی دے دل کڑی برابر بھی غصہ نہیں رہندا
میرے نبی دے دل چ لمحے برابر بھی غصہ نہیں رہندا میرے نبی دا غصہ بھی نہیں کینہ بھی نہیں حسد بھی نہیں بغض بھی نہیں میرے نبی دے دل چ کدورت نہیں پر اج میں افسوس ہی کر سکدا میں انا للہ ہی پڑھ سکدا ہے اللہ جاندا وے تو ماں جائیاں دے جنازے چھڈی پھرنا وے تو باپ جائیاں دے جنازے چھڈی پھرنا وے تو ویرا پتریراں دے جنازے چھڈی پھرنا وے رشتہ داراں دے جنازے چھڈی پھرنا وے کڑماں دے جنازے چھڈی پھرنا وے اے سارا جگ ہی ویرا دکھاں نہ پریا پیا ہے اللہ جاندا ہے جڑا مسئلہ اج میں بیان کرنا ہے اے دی بڑی لوڑ ہے معاشرہ بگڑ گیا میں اللہ جاندا کراں دے کار بگڑے نے ٹبراں دے ٹبر بگڑے پینے ہن لو ذرا دھیان نال تیری تے میری ماں ام حبیبہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ سن لو مہاجروں کے حبشہ چ جا رہیاں نے رستے چ خامد مرتاد ہو گیا سن لو دھیان نال کہندا اللہ والیے میں تینوں وی چھڈیا تے تیرے نبی نوں وی چھڈیا کہندے نے اللہ والیے مینوں رکھنا ہے یا مدینے والے نوں رکھنا ہے کہندی اللہ والیا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم اللہ والیا میں تینوں چھڑ سکدی ہے پر مدینے والا نہیں چھڑ سکدی میں تینوں چھڑ سکدی ہے کہندا اللہ والیے تینوں پتہ ہے خاوند ساتھ چھڑ جن پھر بڑیاں مصیبتاں آندیاں نے واقعہ گلاں تے سچیاں ہی نہیں پینے اگر سر دا تاج زندہ ہوئے بیمار پیا ہوئے سن لا نہیں پینے تو کپڑے سونے پا کے بازار جاویں تیرے وال آنکھ نہیں کوئی چکے گا اگلا کہے گا فلانے دی عزت ہے جے رنڈی رن سونے کپڑے پا کے بازار جاوے شریکنا انگلی چکن گیاں لوکی اکھاں چکن گے اللہ پینے خاوندنا بڑیاں بہاراں ہوندیاں نے آندا تینوں پتہ وے خاوندنا کڈیاں بہاراں نے سن لا نہیں پینے تو گدیاں چ تلک جوڑن لگیاں تنا جی توڑن لگیاں منٹ نہیں لاندی خوانی وے امتریا میرے بچے جوان ہو گئے نے میں جانا تے میری اولاد جانے جتھے مرضی دپا ہو جاؤ ایک گل یاد رکھی جنہیں گدیاں دے اندر ایس بدو ملی دے اندر جنہیں جناب اللہ سن لو دھیان راتاں جا کے سپاں دیاں سریاں مد کے اولاد پالی ہوئے جدن جی سن لو دھیان بڈھے وارے بیوی کہندی ہے میں جانا میرے بچے جان تے پت تیاں وی ماں نہ رل جاندے نے اودن بابل مر جاندا نہ مویاں چوں نہ جیوندیاں چوندا وے پر پترو لا يدخل الجنت قاتل جڑے قطع تعلق کردے نے تینوں تے چاہیدا اپنی ماں نوں کہیں میری یہ ماں سن لا دھیان اسی تینوں بھی نہیں چھڈ سکدے تے جمن والے نوں بھی نہیں چھڈ سکدے کیونکہ مدینے والے نے رشتہ جوڑیا وے یہ رشتے اسی توڑ نہیں سکدے سن لو ذرا دھیان گل بڑی درد والی ہے عرض کرنا چاہ رہا پینے ایک گل یاد رکھی تینوں تے گل کر لگیا لکھاں وار سوچنا چاہیدا سی اگر سر دے تاج مر جن ماواں پتراں دیاں متاج ہو جاندیاں نے ماواں نواں دیاں نوکر ہو جاندیاں نے سن لا نہیں پینے دھیان تینوں اس خاوند دی گل دس جاواں اے دینا رشتہ جوڑ کے رکھیا کر پینے سن لا پتر پاویں سونے ورگے بن کے وکھاؤن ہر خامد نہ بڑیاں بہاراں ہوندیاں نے آندے چوتھی جو بیوی ہے سی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ اینا تائیں ہنیاں جمائی رحمت چانگراں چماریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں لے کے طلاقاں جو گران جاریاں خجویں نہ کھٹیائے نہ قسمتاں ماریاں آندے نے رامتے جدو ساریاں چلے گئی ہیں تم ہی جا سکدی آندی حضرت میں نہیں جانا بیوی تے اوئی ہے جڑی دکھ دی بھی سانجی تے سکھ دی بھی سانجی
اور رشتہ تے اوے پنجابی چاہتے نے ساک ملدے آندے خوہ گردے آندے راہ چلدے آندے راہ وگدے آندے میرے ویرا گل بڑی درد والی تو تے ساکاں نو سمجھدا کچھ نہیں تو کٹے کوڈیاں کردا ہے حج موضوع ناصر مدنی رشتہ داریاں جوڑن والا بیان کرے گا سن لا تے آنا گل بڑی درد والی اسی ویکھ کے آئے ہیں ویرا جنازیاں تے پتہ لگدا ہے رشتہ داراں نال کی بہار ہوندی ہے اپنے تے مرن تے پتہ لگدا ہے جے کو ہوے تے درد نہ روندا ہے میں مولا عبدالغفور اسری صاحب رحمت اللہ علیہ انہاں دے جنازے تے پڑھا سا میں ایک بندے نو پوچھیا یار انہاں دی منجی نو پھڑ کے روندا ہی کوئی نہیں کہندا انہاں نو رون والا ہے ہی کوئی نہیں کوئی اپنا ہوئے تے درد نہ روئی پیندا وے کوئی اپنا ہوئے تے اپنے دا درد یاد آ جاندا ہے وچھڑن دے غم یاد آ جاندے نے بندہ بندے نو نہیں روندا بندہ اپنے دے درداں تے پیاراں نو روندا ہے سن لا ذرا تے آنا گل بڑی قیمتی آندے پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے روگاں وچوں روگ برا جس دا نام غریبی ہوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی اور میں سن لو دولتاں نو تے ہر کوئی ملدا ہے ماڑیاں نو ملیے تے پھر رشتے داری ہے ماڑیاں نہ تعلق رکھیے تے پھر رشتے داری آندی حضرت میں نہیں جانا آندے رام تے کیوں نہیں جانا آندی حضرت میں نہیں جانا کہندے نے پتہ نہیں بیماری کنے سال رہنی ہے اینو رشتہ کہندے نے اینو رشتہ کہندے نے آندی حضرت میں نہیں جانا کہندے نے کدوں تک رہیں گی آندی حضرت یا تاڑے دکھ مکن گے یا میرے ساہ مکن گے آندی حضرت میں زخماتی ناک نہ وٹانگی روح نال درد ہوئے جیب نال چٹانگی کر کے خدمت تیری جنتاں کھٹانگی حلال آندہ موقع میرے تائیں آندے نے چل اے بھی ٹھیک پر اے دس پتہ نہیں میرا اپنا ڈنگ کیویں ٹپنا ملی صاحب اسد صاحب گل کون کہہ رہا ہے سب میں تفسیراں پڑھدا پے سات سن لو تے آنل 7000 پیڈاں بکریاں دا مالک تین او زمیندارو تسی تے زمیندار ہے ہی نہیں جے عرض کردا 700 گائیاں دا مالک 500 بیلاں دیاں جوڑیاں دا مالک عرض کردا 3000 اونٹاں دا مالک 500 گدے گدیاں دیاں جوڑیاں نے جتر ویندے فصلاں حضرت ایوب نبی دیاں نے حد نکاح تک فصلاں کھڑیاں نے 8 بیڑاں دی بیٹے نے 8 بیٹیاں نے 4 بیویاں نے وافر مقدار چ سونا ہے نبی سونیاں چ کھیڑدا ہے نبی سونیاں چ کھیڑدا ہے پر اج پاسا پلٹیا پنجابی چاندے نے رزق ٹالدا پرشاواں ہے اج سب کچھ اللہ واپس لے لیا سن لو تے آن حضرت ایوب نبی گل کہن لگے ایک گل کہن لگے کلیجے نو روگ پہ جائے گا کلیجے روگ پہ جان گے کیویں آج میں گل کہاں کچھ ہور آدھے اللہ والیے میں تے ٹھیک ہے خدمت کریں گی مینوں تے اپنا نہیں پتا ڈنگ کیویں ٹپنا ہے تو ٹکر کتھوں کھائیں گی کتے گزر مطابق وے بہت مشکل تو ماڑیاں نہ ساگ چھڑ جانا ہے ماڑیاں دے تلک چھڑ جانا ہے ماڑیاں پہڑا دیا تیاں بوئے تے بڑیاں ہوندیاں ہیں تو رشتے دوجیاں شہراں چو لب کے لے ہونا ہے تیریاں اپنیاں رول دیاں لے تے بار دیاں راج تے بٹھا دیتی ہے کتے گزر مطابق وے بہت مشکل کتے اگے ورتان دہی جانا ہے آج مینوں مرگ دے تے پتہ لگا ہے کہ رشتہ داراں دا موضوع بیان کرنا چاہیے ذرا درد والا جملہ نو پلے بن لوی یا کدی گل سن لا تے آن عرض کردا پیا پتہ سن لا تے آن عرض کردا
پیا کتے گزر مطابق میں بہت مشکل تے اگے ورتان دہی جانا ہے نہ دیویں تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہنڈان دہی جانا ہے کتے گل چپاٹیاں لیرانے کتے ریشم ہنڈان دہی جانا ہے دل کرے پیغمبر نو روگ لاویں درستی پیروں دہی جانا ہے آندے نے اللہ والیے ٹکر کتوں کھائیں گی سن لو جنہ انج کیتا ہوئے انج کرنا بڑا اوکھا ہے آندی حضرت میں لوکاں دے پانڈے مانجاں گی چرکھے کتاں گی اپنی کھایا وانگی تیرے لی لے آواں کھراں گی ہے اکوئی والے انگوراں دے کچھ مٹھے نے کچھ کھٹے نے مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے اگلے ڈانگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے کئی پیری ویچ جوان دے سن کئی ویچ جوانی بڑھے نے کتے چیرے چوچو کر دے نے کتے رانگے رہندے اڈے نے ایکو ماں دیاں تیاں ایکو باپ دے پتر ایک کل کوٹھیاں کاراں ایک کل سیکل بھی نہیں ایک مربیاں دا مالک ایک کل سر لکاؤں جوگا کلا بھی نہیں مارے ہوئے نصیباں دے کوئی بہتے کرماں والے نے کتے اگلے ڈانگ دی جڑ دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے ایکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ عرض کرنا چاہ رہے ہمیں حضرت ایوب نبی دی بیوی نے دس دیتا میریاں پیناں نو اللہ پاک فرماندے نے بندہ بندے نو گلا نہ جیت لیندا ہے اجے بی بی نے 18 ورے محنت نہیں کیتی اللہ پاک فرماندے نے میرے نبی نو تسلیاں دین والیے اپنے خامد نال رشتہ جوڑ کے رکھن والیے اوکھے ویلے رشتہ جوڑ کے رکھن والیے جنت دے 8 بوئے تیرے لی کھول دیتے نے فرمایا میں جنت دے 8 بوئے تیرے لی کھول دیتے نے یار کام رکھو آئی کو کی مسئلہ ہے کام رکھو حال ذرا قیمتی پیش کرنا چاہ رہے ہیں عرض کردہ پیان عزیزان من میرے امام الانبیاء دا کلمہ پڑھنوا لے ہو میں بڑی محبت نہ تیرے دل چے درد اتاراں گا تیرے آج سامنے موضوع جی میں ماں دی شان بیان کرنا درد نہ اے میں تیرے سامنے آج رشتے داران دے درد بیان کرنے نے تاکہ تینو پتہ لگے تو انہاں نو کٹے کوڑیاں سمجھ لے آئے پرا نو کوئی نہیں سمجھ دا پہنا نو کوئی نہیں سمجھ دیا اللہ جاندہ وے خون سپید ہو گئے بوئے نال بوا لگ گیا کوئی کسے دے مرن جیون چے شامل نہیں کوئی خوشی غمی چے شامل نہیں لا يدخل الجنت قاتل قطع تعلق کرنے والا جنت چے داخل نہیں فآت ذل قربا اپنے قریبیاں نہ پیار کرنا ہے اپنے رشتہ دار نہ محبت کرنی ہے تے کیویں کرنی ہے رجلان تحابان فی اللہ اللہ واسطے محبت کرنی ہے کدے واسطے تو کوٹھیاں نہ کرنا میں پتیجا مارا ہوئے کدی پچھیا نہیں کرولا کار لے لے کوٹھی بنا لے قلعہ زمین دا لے لے تے کار چلے جانا ہے پہن میرا دل کردہ ہے میں پتیجے نو پتر بنا لما آئے ادو تے پتر نہیں بنایا جدوں گلیاں چرولدا سی آج دے تھلے کارے آج دے کول کرولا کارے آج دے کول مالے یار گل سن لو پتر کی تانو بیماری کی بے دیتے یہ دند نکلن دینے میں تے حرام ہے اللہ ہدایت نصیب فرمائے ذرا گل بڑی قیمتی پیش کرنا چاہ رہے ہیں سن لو دھیان نال اللہ جاندا وے سن لا میں تیری واہ واہ واسطے نہیں آیا میں تیرے دوستا سن لا دھیان نال نبی واہ واہ واسطے نہیں آیا میں اے سمجھ کے آیا ہے جویں میں جنازہ اپنے عزیز دا پڑھیا ہے جے میں اج نہ جاواں اج میرا بھی پڑھیا جائے کل دنیا دے تے خیر ہو جائے گی زندگی تمام ہو جائے گی
میں پھر اے سمجھ کے تریا ہے اللہ میرے رشتے دار کہندے تینوں اج بھی جلسے دی پئی ہے میں انہاں نوں ایک ہی گل کہیے جے رات موت آ گئی قیامت نوں رب نوں جواب کی دیواں گا کہ تیرے بندے واسطے اینے بندے بیٹھے نے نہ پاجی ہے نہ کوئی میلا ہے ساریاں دا تعلق رب رسول نال ہے تسی بھی اللہ رسول نوں سننا ہے جے میرے نبی دیاں گلاں مولوی سنان اے رب دیاں گلاں سننا ہے میرے نبی دیاں گلاں سنان اے میرے نبی دیاں گلاں سننا ہے اسی پیو دادے دیاں گلاں نہیں کرنا ہوندے تے دھیان کریا کر گل بڑی قیمتی ہے عرض کردا پیا میں تیری تے میری ماں ام ابی باؤ سلام اللہ علیہ پریشان نے اللہ پاک نے ٹیلی فون کرتے اللہ نو کار اجڑے چنگے نہیں لگ دے رشتے نب دے چنگے لگ دے نے اللہ پاک فرماندے نے نی ہنیاں چ ام حبیبہ جے تو ایک چھڈیا ہے میں کائنات دے سردار نہ رشتہ جوڑ دیتا ہے میرے نبی نو اللہ نے ٹیلی فون کر دیتے اللہ پاک فرماندے نے سونیا ادھر نقشے انج بنے نے ام حبیبہ نہ نکاح کر لیا جائے میرے نبی نے ٹیلی فون کیتا یعنی قاصد بھیجے آؤ ایدہ مطلب ہے نابجی نجاشی نو کہیں میرا نکاح پڑھ دے حق مہر بھی دے دے ٹیلی فون تے نکاح کرنا جائز ہے انٹرنیٹ تے نکاح کرنا جائز ہے پر لا نکاح ہو اللہ بے ولی دی اجازت تو بغیر نکاح نہیں ہو سکدا اور نوجوان سن لاؤ ذرا دھیان نہ گل پلے بنوا لی تم ماپیاں نو رشتیاں چ سمجھدا کچھ نہیں تو انا میاں بیوی تیازی تے کی کرے گا قاضی تینوں میں دساں انہاں دی دنیا دے تے ایک گل یاد رکھی انا دنیا دے تے میں تے کرنا ہی انجے اے تیرے سامنے اج نقشہ رکھن لگا ہے میری اے بہنیں تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نال سن لاؤ جڑے ماپیاں تو چوری نکاح کردے نے ہائی کورٹ چ جاندے میں نہیں اکھاں نال ویکھیا ہی ویرو دولتاں جاڑ کے آ جی بابل برداشت کر لیندے ہی جیباں کٹا کے آ جا بابل برداشت کر لیندے ہی مال جاڑ کے آ جا بابل برداشت کر لیندے ہی پر جے بدو ملی چ گدیاں چ بابے دی چٹی باگرولی ماپے نہ مویاں چونا جیوندیاں چون گے میں ہائی کورٹ چ کئی راں ویکھیا میں عدالتاں چوندے جاندے رہی دا ہے میں ویکھیا جے عدالت چ لڑکی بیان دے کے نکل دی ہے لڑکے دے ہاتھ ہوندا ہے او پھڑ کے لے کے جاندے نے جسٹس کہندا جاؤ ادھر ماں بڈھی سر دے چٹے لے کے باہر روندی نکل دی ہے پرا روندے نکل دے تے میں اکھاں نال ویکھیا تے کناں نال سنیا ویرو سنو گل بڑی درد والی جے اتی جمیا تے تینوں چنگا سی دودھ تے تینوں چنگا پیایا سی پر شریکے چ جین جوگا نہیں چھڈ کے گئی لوکی آکھن گے گندی نے گند جمیا سی تے گند کھول کے چلے گئی ہے میں ویکھیا جے گلیاں بازاراں چ ویرو سن لو ماپے رول جاندے نے کئی ویرو پنڈ چھڑ جاندے کئی شہر چھڑ جاندے پر تینوں تے بہنے لا يدخل الجنت قاتل ایک رشتہ جوڑن لے تم ماپے چھڑ دیتے پینا پراواں دیاں زندگیاں رول دیتیاں ایک گل یاد رکھی نی پہنے جڑیاں سن لا ٹی وی تے انٹرنیٹ تے کیم ٹو کیم موبائلاں تے رشتے جوڑ دیاں نے جیون ساتھی لب دیاں او بڈیاں بھی ہو جان شریکے چاندی نے ایدی ماں نے دوڑ کے نکاح کیتا سی اپنی مرضی نال کیتا سی بڑھیاں ہون تک لوکی گل نہیں چھڑ دے نی پہنے میریاں گلاں پلے بن لے ایک رشتہ جوڑن لگیا ہزار رشتہ توڑ جانی ہے تے جڑا ماپیاں دا رشتہ ہے او دا تے مولے کوئی نہیں لکھاں ساگ نے بندے دے وچ دنیا پر نہیں ماں دے ساگ دے ساگ ورگاؤ پتر پاویں زمانے دا ولی ہووے پر نہیں ماں دے پیران دی سن لائے تھے بڑا درد والا جملہ پلے بن لاؤ لا يدخل الجنت قاتل تینوں تے ڈر نہیں آندا پہنے پر ایک گل سن لا جدن تی جاندی ہے اے مسئلہ بڑا قیمتی پیش کرن لگا ہے سن لا پہنے گل بڑی درد والی ہے سن میرے نبی فرماندے نے او جابر کتے ویاہ تے نہیں کرا لیا میرے نبی دا یار انج رویا جویں ساونتیاں بدلیاں وسدیاں نے فرماندے نے جابر رویا کیوں
کہندا سونیا دکھی دل چھتی ڈل جایا کردے نے آپ فرماتے نے جابر رویا کیوں کہندا سونیا میں تے ولیمہ وی کر آیا آپ فرماتے نے کسے سیب نال شادی کیتی یا باکرا نال سیب بیوہ نو کہندے باکرا کواری نو کہندے آپ فرماتے نے دستے صحیح جابر کہندے نے سونیا کیڑی دکھ دی گل پوچھ لیجے میرے پاک نبی فرماتے نے جابر بولتے صحیح کہتا سونیا میرا باپ مرن لگ گیا میں بیوہ عورت نہ شادی کی تھی میرا باپ مرن لگ گیا کہہ گیا سی جابر آ تیریاں پینا پرا نکے نکے تیری ماں سرتے نہیں پتر میرے نہ وعدہ کر جب میں مر جاواں اپنی شادی کرے کسے بیوہ نہ کریں گا تیریاں پینا پراواں دی تربیت کرے گی تیرے ماپیاں دی اولاد نہیں رولے گی پتر وعدہ کر لیتے تیرے باپ دی اولاد رول جائے گی تیری ماں دی اولاد رول جائے گی کہتے نے سونے میں تے موئے باپ دی لاج رکھیے موئے باپ دی کورنا رشتہ پالیا آپ فرماتے نے جابر موئے دیاں عزتاں رکھن والیا رب قیامت تک تیریاں عزتاں رکھے گا میں پوچھنا چاہ رہا ہوں اے بیک صحابہ دے نعرے تے ساری مار دے جے شان صحابہ فضائل صحابہ تے ساری کر دے جے اور صحابہ ورگے بھی بنو صحابہ ہر کوئی کر دائے اپنے رنگ چے کر دائے پر جو صحابہ کر دے نے او کوئی کر داوے آ دیکھ کڈی وڈی گل میرے نبی بھی رو رہے نے جابر بھی رو رہے نے پر ویکھ لا ایتھے سکا باب منزل جزیر اسد گل بڑی قیمتی بھائی عارف گل بڑی قیمتی بھائی فیض گل بڑی قیمتی انج کر کے سن لو پگ لا کے پیراں تے رکھ دیندا ہے پتر میرے ہتھاں جڑیاں دی لاج رکھی اب میرے بگیاں دی لاج رکھی میری پگ دی لاج رکھی میں تیری پھپھی نو رشتے دی ہاں کر دیتی ہے او میرا گل سن لا دھیان نال تو سیدھا ہو جانا ہے انا تو ہوندا کون ہے میری زندگی دا فیصلہ کرنے والا ہو میرے فیوچر کا فیصلہ کرنے والا ہو میری لائف کا فیصلہ کرنے والا ہو تو ہوندا کون ہے ایتھے گل بڑی قیمتی ہے میں پیش کرن لگا میں ویرا پہ گل تو کنوں کہہ رہے ہیں جنہیں 25 سال تیریاں نوکریاں کیتیاں نے اور 25 سال تے کسے کتے دی نوکری کریے تے وفادار بن جاندا ہے کتے تیرے کالے دیاں فکراں اے کنوں کیا آئی اور بیلیاں نو تے آنا گل کر میں ہار پا داں گا اور بیلیاں نو تے آنے تو گل کر میں ہار پا داں گا تیری گل ویا داں گا تو منہوں کڈ اور جنہیں 25 سال تیریاں گلاں ویائیاں جنہیں 30 سال تیریاں گلاں ویائیاں کتے تیرے کالج دیاں فکراں کتے تیرے سکول دیاں فکراں کتے تیری منگنی دیاں فکراں کتے تیری شادی دیاں فکراں کتے تیرے زیور دیاں فکراں اے بڑھا ہو گیا آج ایک ہمہ جگایا ہے پتر میں تیرا رشتہ اپنی پیر نو ہاں کر دیتی تو گدیاں چاک دینا ہے تو ہوندا کون ہے میں لگائی رہ چلا جی ڈبل میں لگائی چوئے مار گولیاں کھان میں لگائی اپنے آپ نو گولی مارن باپن دا پتر تو نہ مری میں ہی مراں گا سب کہندے نے ماس نواں تو وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کپنی پائے ہو کے پر پر روئے او مویا ماپیاں نو رونا ہی تے زندیاں دی قدر کیوں نہیں کردا اج زندیاں نہ رشتہ ہی کوئی نہیں تسی ہوندے کون جے اوے ادھر ماپے مر جاندے نے جدن ٹیڑ دی اولاد کہندی پھر بھی باپے آندے نے پتر مینوں برادری چ جین جو گانی چھڈیا ایک زندہ لاش بن جاندے نے 5 سالاں بعد اور چمڑی دا کی ہے موبائلاں تے چٹی چمڑی ویکھدا ہے نیٹ تے ویکھدا ہے اور چٹی چمڑی تے شاہی محلے دے کنجراں کول بھی بڑی ہے اتھوں تے کدی کسے رشتہ منگیا نہیں اوتھے کدی کسے رشتہ دسیا نہیں اوتھے کدی رشتہ کیتا نہیں او اس چٹی چمڑی بدلے تو بابلا دا جینا آرام کر دینا ایک گل یاد رکھی او ویرو ٹٹیاں دلاں دی زندگی عذاب بن جاندی ہے
میں کئی بابیاں پوچھا آ کروڑ پکے دے میں لا کے تقریر پیا کراں اتنے بابا اٹھ کے رون لگ پیا میں بابا کیوں رونا ہے کہندا پترا تو پتراں دیاں گلاں کرنا کہ بابلاں دی لاج رکھو اج تو ساڈی سن میں کہا بابا تو بڑا ہی رویا تقریر چ میرے کول آ بابا مینوں جفا ہی پا کے رون لگ میں بابا کیوں رونا ہے ادا پترا اج گلیاں دے ککھ پارے اسی گلیاں دے ککھاں تو بھی ہولے جو جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردہ سارا ٹبر اے ہوئی کہندہ کیا مثال دے طور تے میرا بھی ایک بیٹا وے تے میں اپنے پتر نو 5 سال پالا کدی بدو ملی آنا ہے کدی ناروال جانا ہے کدی ویرا قصور جانا ہے دن رات دے سفر کر کے جے کو 1000 2000 سانو جلسے جو بات جاوے پتر لی آ چیز بنا لو تھی لی آ چیز بنا لو بیوی لی آ چیز بنا لو مکان چنگا بنا لو اپنے ٹھڑ دے سر پہ کر کے اپنے جسم دے سر پہ کر کے اپنی جیباں دے سر پہ کر کے اپنی خواہشاں دے سر پہ کر کے پتر پالے ہون تے 5 سال بعد پتر شریکے چے چن اے لاوے تو ہوندا کون 90 کریں گا درد دیاں گلاں سن لاؤ لا يدخل الجنت قاتل کیوں بھی جڑی میں تقریر کر رہے ہیں تیرے معاشرے چ گلاں ہے نے کہ نہیں پھر مسلمان نے کران دے کار بگڑے پے نے ٹبران دے ٹبر بگڑے پے تو انہاں ماپیاں نو سمجھدا ہے کچھ نہیں گا عرض کرنا چاہ رہا میں درد نہ بات سمجھانا چاہ رہا سا سن لا نہیں میری یہ بہنیں تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ جنہاں نو رشتیاں دی قدر ہوے سنو ذرا دھیان نہ گل سمجھانا چاہ رہا سا ام حبیبہ سلام اللہ علیہ میرے نبی دے نکاح چا گئیاں سکا باپ ابو سفیان ہجے کافر مسلمان نہیں ہویا ملن واسطے تر پیا تی دے کر چ باپ آیا ہجے کلمہ نہیں پڑھیا پر تیاں نو ملنا پیندا ہے بولو بولو تیاں نو ملنا پیندا ہے عرض کردہ پیا مسلمانوں سکا باپ ملن واسطے آ رہا وے سکا باپ ملن واسطے آ رہا وے ہن لو نبی پاک دے کار دے اندر سیدہ ام حبیبہ نا جی سکا باپ ملنا آیا ہے میں پوچھنا چاہ رہا ایتھوں دے جٹاں زمیندارانوں ایتھوں دے لوکاں نو میں سوال کرن لگا ہے او تو تے ٹیڑ دیاں جمیاں چھڈی پھرنا وے تو منیاں دے تے ٹیڑ دیاں جائیاں چھڈی پھرنا وے تو منیاں چاہنا تانوں ویاہ دتا ہے تانوں مگروں لاتا ہے مردیاں مگروں نہیں لیندیاں جاؤ دفاع ہو جاؤ میں تانوں ویاہ دتا جے بھی جان نہیں چھڈ دیاں کہندے نے ماپے 20 سال تیاں نہ نام ملن والے آؤ 10 سال پہنا نہ نام ملن والے آؤ آج اپنی مسلمانی دی خیر مناؤ تو مسلمان بھی ہے کہ نہیں تیرا تے جنت نہ رشتہ کوئی نہیں آزرا گل بڑی درد والی ابو سفیان جے کافر کلمہ نہیں پڑھیا پر اپنی بیٹی دے بوئے تے آ رہے تو کلمہ پڑھ کے نمازاں پڑھ کے داڑیاں رکھ کے پگاں بن کے تیاں چھڑی پھرنا اللہ جاندا بابے گل سن لو تے آن نہیں میں تینوں سمجھاؤں لگائی کئی بابے مرن لگے ہمیں آندے خطروں گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جاون اور جے ایڈی جو تینوں تی پیاری نہیں سی لگ دی جامدیاں کسے سیم چروڑ دیندہ ہو آج جامدیاں نیر چروڑ دیندہ ہو کسے دوستہ بوجھے چنا جی ناپ دیندہ ہو تینوں کنے پوچھنا دی جامدی دا گال کھوڑ دیندہ ہو جے وڈی ہویا جو اینا دشمن بننا دی آنا پتروں گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جل ایک گل یاد رکھی بابا میں تینوں ایج درد نہ بات دس دا تیاں نہ رشتے توڑن والے آؤ پوت کپوت ہو جاندے تیاں ماپیاں دیاں بیماریاں ساملے دیاں نے تیاں ماپیاں دیاں بیماریاں گلنا لالے دیاں نے تیاں ماپیاں دے جنازے ساملے دیاں نے میں بیکھیا جے ویرو پتر 2 منٹ روندے تے چپ کر جاندے ایتھوں ٹیلی فون جاوے نیتی ہے تیرا بابر پوت ہو گئی راتی گڈی بہ کے تر پہ دیاں نے سارے دن دا انتظار نہیں کر دیاں سارے راہ گڈی چپ آوے تیاں روندیاں ہوندیاں نے کئی رنگ دیاں چو جنازہ سڑک تے نکل داوے گڈی تو تردیاں میں ویرو پردیسن لیٹ ہوگی ذرا بابل دا منہ کھایا جے میں ویکھیا جے اینے درد نہ روندیاں نے گلیاں دے کاکھڑ وا دے دیاں نے وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی ہڈ پوڈ جانا وے بابل تیرنا تے ساڈیاں بہاراں واسطیاں سی تیرنا تے ساڈے پیکے واسطے سی وے بابل تیرے ہوندیاں کوئی نہ پوچھے تیرے مویاں سانو کون
کون پوچھے، پر ایک گل یاد رکھی، وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اڈ کڈ جانا، وے بابل تیرے نال تے ساڈے پیکے ویرو پتر یتیم ہون تے رل کھل کے بھی پل جاندے نے، ویرو لوکاں دے بھانڈے مانج کے بھی پل جاندے نے، پتر یتیم ہون لوکاں دیاں چاواں ٹھو کے بھی پل جاندے نے، کھرلیاں تے پٹھے پا کے بھی پل جاندے نے، لوکاں دے بچیاں دیاں نوکریاں کر کے بھی پل جاندے نے، لوکاں دے ویرا کھوکھیاں تے چڑکا سہ کے بھی پل جاندے نے۔ سن ذرا دھیان نال، پتر یتیم ہون تے رل کھل اساں ویکھیا جی اکھاں نال 17 سال ہو گئے میرے بابے نو فوت ہویا، اساں ویکھیا پتر رل کھل کے بھی پل جاندے نے، پر اصل دھیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں تے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے، جڑیاں پرجائیاں تے بویاں دیاں محتاج۔ کئی وار ویکھیا پراؤ انج دی بولی مار دے نے، آندیاں وے بابل تو نہ مردا سی مر جاندیاں۔ میرے نبی گھر چ آئے، دو بیٹیاں روئی جا رہیاں نے، آپ فرماندے نے بیٹیوں کیوں روندیاں؟ آندیاں وے بابا اج ابو لہب دا پتر طلاقاں تے پیغام دے گئے، رشتہ داریاں ختم کر گئے، تعلق ختم کر گئے۔ میرے نبی نے کدی بد دعا نہیں دتی، او تیاں نو کنڈا کرن والیا، او تیاں دے حق مارن والیا، تیاں دے مرلے پتراں نو دین والیا، تیاں دیاں کنالاں پتراں نو دین والیا۔ آ دیکھ میرے پاک محمد کریم جنہ کدی کسے نو بد دعا نہیں دتی، اج میرے نبی نے بیٹیاں کلیجے لائی، میرے نبی نے بد دعا والے ہاتھ چک کدے مولا جنہ تیرے نبی دیاں بیٹیاں نو دکھ دتا ہے، کوئی جنگل دے درندے مسلط کر دے انہاں تے۔ میرے پاک محمد کریم نے دسیا وے کہ ماپیاں نو تیاں وس دیاں سونیاں لگ دیاں نے، ماپیاں نو تیاں دے سوہ سونے لگ دے نے، تو جم دیاں تیاں دے دشمن، تو جوان تیاں دا دشمن، تو پترا نو آنا کلے زمین دے ڈب کے مرن دا مقام 14 تے آدھے نے جے مرلے لینے تے تیرا میرا مرن جیون مکاؤ، پھر کسے گردوارے جا مندر چ ٹلی کھڑکا مسیتے کی لہنا ہونا میں، کیونکہ نبی پاک فرماندے نے لا يدخل الجنت قاتل، جڑا قطع تعلق کردا ہے جنت چ داخل نہیں ہونا۔ سبعۃ یظلهم اللہ فی ظلہ ویوم لا ظل الا ظلہ، قیامت دے دن کوئی سایہ نہیں ہوئے گا، اکو سایہ ہوئے گا، اکو ہوئے گا، اکو ہوئے گا، کنوں ملے گا؟ رجلان تحابان فی اللہ، جڑے دو بندے اللہ واسطے مل دے نے، اللہ واسطے جمع ہوندے نے، اللہ واسطے جدا ہوندے نے۔ اللہ دے نبی فرماندے نے جدوں جدا ہوندے نے رشتہ دار، المسلم اخ المسلم، سب تو وڈا رشتہ کلمے دا ہے، جدوں دو بھرا مل کے جدا ہوندے ساری زندگی دے گناہ معاف تے عرش دا سایہ نصیب ہو جائے گا۔ تانبا تپے زمین جس ویلے سورج سر پر ہوئے، عرش منور فضلوں اس پر تمبو تان کھلوے۔ قرآن کہنا فرمایا اِنَّ رحمت اللہ قریب من المحسنین، حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان، حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان، تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان، ومن يعمل
यअमल मिस्काल ज़र्रतिन खैरन यरा व मन यअमल मिस्काल ज़र्रतिन शरन यरा। या अय्युहल्लज़ीना आमनू, कुछ नबी खालिक़े कायनात ने फरमाया कु अनफुसकुम व अहलिकुम नारा, खैरुकुम खैरुकुम ले अहली वाना खैरुकुम मिन अहली। नबी पाक फरमांदे ने ये नहीं क्या जड़ा मस्जिद बनांदा बेहतरीन है, जड़ा रोजा रखदा बेहतरीन है, जड़ा ज़कात देंदा बेहतरीन है, जड़ा जलसे करांदा बेहतरीन है, जड़ा कुरान पढ़दा बेहतरीन है, जड़ा गलियां बाजारां दे अंदर अपनियां सबीलां लावे जनाब जी चीज़ां वंडे बेहतरीन ने। कायनात दे सरदार नबी फरमांदे ने खैरुकुम खैरुकुम ले अहली, ताड़े चो बेहतरीन होवे जेड़ा अपने अहलो अयाल ना अच्छा सलूक करदा है, जेड़ा अपने प्यारियां ना अच्छा सलूक करदा। ते साड़ियां ते बाहर वालियां वास्ते जी जी ने ते घर वालियां वास्ते की ने। घर असी की है बोलो तो सही, ते बाहर दोस्तां लई जी करने। घर दी बोली हो रहे बोलो, घर दी बोली ते बाहर दी। ते तेरे ते मुनाफिक ते बेईमान होने दी सब तो वड्डी दलील है, मौलवियों को जान दी लोड़ नहीं। नबी पाक मदीने दे सुल्तान ने फरमाया खैरुकुम खैरुकुम ले अहली, ताड़े चो बेहतरीन हो जेड़ा अपने घर वाले नाल अच्छा सलूक करदा। तू अपने नूं कीड़े पाना है, पंजाबी च जिउंदियां नूं खोल चाड़ना है, मरियां ते फुल चाड़ना है। और मरियां ते फुल चाड़े किस काम दे जिन्हां जिउंदियां नूं इज्जत ना दित्ती होवे, जिन्हां जिउंदियां दी कदर नहीं कीती। हुण मसला ते आनल ला यदखुलुल जन्नत कातिल। अर्ज करदा पिया मेरा भाई फैज मैनू कहंदा सी मौजू ओ सुनाना जेड़ा इस इलाके च ना सुनाया होवे। ते आ सुन लो वीरो, मैं भी गल्लां ओ कर रहा जड़ियां तेरे इलाके च नहीं कीतियां। गल सुन लो ते आनल ला यदखुलुल जन्नत कातिल, खता तलब करने वाला जन्नत च दाखिल नहीं होएगा। ए दर्द वाला जुमला पेश करना चाह रहे हैं। मेरे नबी फरमांदे ने मौला जिन्ना तेरे नबी दियां बेटियां नूं दुख दिता है, कुछ जंगल दा तरिंदा मुसल्लत कर दे। नबी पाक नूं बेटियां दा इन्ना दर्द, इन्ना रिश्तियां दी इन्नी कदर। अज रिश्तियां दी वंड करी जावांगा, रिश्तियां नूं वंड वंड के दसी जावांगा कि तू इन्हां रिश्तियां दा मुनकर बन गया है, हुण रिश्तेदारां दी कदर नहीं करदा। मेरे पाक मुहम्मद करीम फरमांदे ने नबी मेरे साथियों जाओ अहबार जिंदा मिले या मुर्दा मिले ओनू लैके आया जे। सहाबियां दा दस्ता तुर पिया, मेरे नबी ने फिर आवाज मार ली। आप फरमांदे ने बेटा जे काबे दा गला पकड़ के भी मिले ओनू माफ ना करे। एक सहाबी लागे होके कहंदा सोनिया अज इन्ने सख्त क्यों जे? फरमाया इन्ने मेरे दिल दे टुकड़े नू मेरे कलेजे नू दुख दिता है, इन्हें मेरी बेटी नू दुख दिता है। ते इत्थे एक नुकता होर दसा, और पुत्रा ना मोहब्बत पाउण वाले आओ नबी पाक ने दिल दा टुकड़ा किया ते बेटी नू अल फातिमा बजा तू मिन्नी। फरमाया फातिमा मेरे दिल दा टुकड़ा है। सुन लो ते आन जे दिल जख्मी है ते पूरा जिस्म ही जख्मी है। और तू तियां दे हक ला के पुत्रा नू देना ते भरा भी एडे बगैरत आंदे ने भैन जे हिस्सा लेना है ते तेरा मेरा मरण जीवन मुक्का, तेरा मेरा जीना मरना मुक्का। सुनते आनल ऐ तेनू जेज देता, कई बगैरते गल्लां कर देने मैं बगैरत कमांगा, मैं गना जी बगैरत ही कमांगा, उन्होंने गैरत कही। तेनू जेज नहीं दिता, तेनू फर्नीचर नहीं दिता, और शर्म नहीं आती। फर्नीचर ते 7 बगाना भी दे दिंदा, किसी दे भांडे मांजो वो पेटियां लै दिंदा, किसी दे भांडे मांजो। तेनू मैं अज एक गल दसा, धीयां बोझ नहीं गईयां, बेटियां दे रिश्ते बोझ नहीं। आ देख जरा दर्द वाला जुमला, शुएब अलैहिस्सलाम ने बकरियां ठलियां। मैं तफसीर अमदी पढ़दा पिया सा, ऐ जनाब जी ठोडी ना खूंडी ला ली ते जवान बेटियां सामने हजरत नबी शुएब रोन लग पे। जवान बेटियां सामने वे बाबल क्यों रोना है? आदे ने बेटियों अज अखां जवाब दे गियां ने, बकरियां चारन वाला पुत्र कोई नहीं। आ बेटियां
اج کر کے پلو پکڑے ہو اپنے بابل دیاں اکھاں صاف کیتیاں وے بابل اے رون دی کیڑی لوڑ ہے دنیا دے تے ویرو دلاسے رشتے دار ہی دیندے نے ویرو اپنے ہی دیندے نے کہندیاں وے بابل اے رون دی کیڑی لوڑ ہے جے پتر نہیں تے کی ہویا اسی تینوں پت بن کے وکھا دیواں گیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں تیاں بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردا چکھا لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردا اے تے مرضی ہے رب حضرہ گل بڑی قیمتی ہے میں کیڑا دکھ والا موضوع چھیڑ بیٹھا ویں حضرہ بڑا قیمتی جملہ ہے تینوں بیٹیاں دی قدر نہیں رہی اللہ جاندہ بابلو جنہ چکر زندہ جے اور تینوں پتہ ہی نہیں نبی پاک تے رات جاندیاں ویں جے تی دے کر چوں اپنے دوتیاں دے رون دی واہ سنن نبی پاک اتھی رک جاندے سی تو تیاں نو سال سال نہیں مل رہا بابے ہو ہاتھ جے چھاپر پھڑیا ہوئے جایا کرو تیوں دی جانے تیاں نو چھڑیا نہ کر انہاں پتران تے نہ چھڑ آج میری تقریر سن کے جا کے فون کر دے نیتی ہے چھتی بدو ملی آ جاؤ گتیاں چاہ جاؤ مینو قبر چ مار بڑی پینی نیتی ہے پتہ نہیں سا ہے کہ نہیں آ کے حصہ لے جاؤ انہاں پتران دا پراواں داؤ نان کی شک نہ ویکھی زمین ویچ کے تیاں ویالی میں تینوں کسے دا متاج نہیں ویکھنا چاہندا اپنیاں تیاں نو نہ سوریاں دا متاج رہندے وی نہ اپنے پتران دا متاج پر جڑے بابے اپنیاں تیاں دا حق مار کے مرنگے تجت گزار بھی ہون متھے تے شٹاما جڑے مراب بھی ہون قبر چ جاندیاں اگلیاں لمے پا لینے اگلیاں گرجا مارنیاں نے بابے آکھنا میرا گناہ کیے میں تجتاں پڑیاں نے نفل پڑے نے اللہ پاک فرمان گے اے میرے حق نے جڑیاں سکیاں تو او دے حق دے کے نہیں آیا اے دنیا نہ بندے بندے دی اے بندائی جانی دنیا دا گھر لوگ بنائی پھردے نے اے اڈائی پانی دنیا دا کل وارثے کے وراثت دے میں آپس وچ لڑدے ویکھے نے ہل ہتھوں پائیں ایک دوجے نو میں تونوں پھردے ویکھے نے ایک آندا ٹوئے ٹبے تیرے نے آپ پدر ترتی میری لڑتے ہو نا لڑتے جے